الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الهادين المهديين أما بعد بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درشی سارے پڑھ لو ذرا الصلوۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا حبيب الله سارے پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله پامے ہو میں تو گھر بے لیا پامے ہو میں تو گھر بے لیا پامے ہو میں تو گھر بے لیا لکھمتی نے نظر بے لیا پامے ہو میں تو گھر بے لیا کوئی زبان خاموش نہ رہے مل کے پڑھ لو ذرا پامے ہو میں تو گھر بے لیا رکھ مدینے نظر بے لیا پامے ہو میں تو گھر بے لیا پامے ہو میں تو گھر بے لیا رکھ مدینے نظر بے لیا بندے بدل وی چھٹ جان گے راہ دے پتھر وی ہٹ جان گے یاد سونے نو کر بے لیا یاد سونے نو کر بے لیا لکھ مدینے نظر بے لیا پاوے ہوے تو گھر بے لیا پاوے ہوے تو گھر بے لیا لکھ مدینے نظر بے لیا گھر بے لیا رکھ مدینے نظر بے لیا پھر تو آوے گا گھر نو نہ خالی پیش کر کے درودا دی ڈالی کیتا کر تو سفر بے لیا کیتا کر تو سفر بے لیا رکھ مدینے نظر بے لیا کیتا کر تو سفر بے لیا کیتا کر تو سفر بے لیا رکھ مدینے نظر بے لیا ہمیں ہوے تو گھر بے لیا رکھ مدینے نظر بے لیا تو گھر بے لیا راد پتھر بھی ہٹ جان گے غم دے پتھر بھی چھٹ جان گے یاد سونے نو کر بے لیا یاد سونے نو کر بے لیا رکھ مدینے نظر بے لیا پاوے ہوے تو گھر
کربلیا رکھ مدینے نظر بیلیا ہوویں تو کربلیا رکھ مدینے نظر بیلیا آیت واجب الاحترام مشایخ اعظم علماء کرام نعت خوانا نشیری بیان میرے بزرگوں نوجوان ساتھیوں عزیز بچوں قابل قدر مائیوں بہنوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ صوفی باصفا عاشق حبیب خدا پیر طریقت رابر شریعت حضرت علامہ صوفی عبد الرشید صاحب رضوی دامت برکات ملالیہ تشریف لے آئے نے اسی انہاں نوں خوش آمدید کہنے کوئی لمبی جوڑی گفتگو نہیں لمبا چوڑا آواز نہیں علماء کرام دے خطاب تسی سن چکے ہو تواڈے چ کئی خوش نصیب نے جڑے زور دی نماز پڑھ کے بیٹھے ہوئے نے تے کئی نے نماز پڑھنی انسان محفلاں بھی کرے تے محفلاں بھی سنے علماء کرام دے خطاب بھی سنے تقریراں بھی سنے تے نعتاں بھی سنے تے اگر نماز نہیں تے کچھ بھی نہیں بولو نماز نہیں تے کچھ بھی نہیں اس واسطے خوش نصیب لوگ نے جنہوں نے نماز پڑھی ہے اور جنہوں نے ہوں محفل تو فوراً بعد نماز پڑھنی ہے زیادہ گفتگو لمبی نہیں ہوئے گی پہ کرے اخلاص پہ کرے محبت تواڈے اس علاقے دی جانی پہچانی شخصیت میری مراد فاضل جلیل عالم نبیل حضرت علامہ قاری عرفان صاحب نقشبندی مجددی چرائی جنہ دی وسادت دے نال اسی سارے اج اکٹھے ہاں اور تواڈے علم چ میرے نال بہتر تسی جاندے ہو کہ جامعہ فاطمہ لیل بنات بچیاں دا یعنی ادارہ مدرسہ جڑا قاری صاحب نے محنت کیتی کوشش کیتی تے تواڈے اس علاقے وچ عظیم ادارے دی بنیاد رکھی تے اج الحمدللہ خوشی ہوندی ہے کہ ہر سال اس ادارے چوں تواڈیاں بچیاں بیٹیاں پڑھ کے فارغ ہوندیاں نے عالمہ فاضلہ بن کے اللہ پاک اس ادارے نوں مزید ترقی عطا فرمائے اور پورے ملک دے اندر گونجن والی ایک آواز نقیب محفل ہیں بھی اعظم نام بھی اعظم ہے تے ہیں بھی اعظم جی شہنشاہ نقابت پہ کرے محبت محترم جناب محمد اعظم صاحب قادری بڑی خوشی ہوئی ہے ملاقات کر کے مقدرہ والے لوگ ہو جڑے محفل دے وچ حاضر ہو میری وہ گفتگو نہیں ہوئے گی کہ جڑی تسی پہلے سن چکے ہو گل محبت دی پیار لے کے آئے ہو محبت لے کے آئے ہو عشق لے کے آئے ہو پریم نال آئے ہو پریت نال آئے ہو تو یاد رکھو میرے تو پہلے ملک دی نامبر علماء کرام یعنی فاضل جلیل عالم نبی حضرت علامہ قاضی محمد یعقوب صاحب رضوی بڑا سونا بیان فرمایا ہے محبت مصطفیٰ تے انہوں نے گفتگو فرمائیے اور اے حقیقت ہے کہ ویکھنا اے وے کہ رب نو اپنے محبوب نال کتنی کو محبت رب نو اپنے محبوب نال کتنی کو محبت ہے اللہ اکبر جٹے پور اور گرد و نواح تو آن والے ہو سنو ذرا کہ رب نو اپنے محبوب نال کتنی کو محبت ہے اے نماز ہی تسی لے لو
نماز دے متعلق قاضی صاحب بیان فرما رہے سن اسے مضمون نو تھوڑا جا کے لے کے چلنے ہاں کہ رب کریم نو اپنے محبوب نال کنی کو محبت ہے. نماز اسی سارے پڑھنے ہاں تے کی کہنے منہ طرف خانے کعبے شریف دے مشرق وال کر لیے شمال جنوب وال کر لیے تے پھر اسی نماز نہیں پڑھ سکیں گے. یا تے تینو ہی کرنا ہے نا سجدہ تے تینو ہی کرنا ہے نماز تیری عبادت تیری سجدہ تیرا تے یا اللہ خانے کعبے وال ضرور منہ کر کے تینو یاد کرنا ہے سچے کھبے کر لیے تے پھر فرمایا ٹھیک ہے عبادت تے میری ہوے گی لیکن میں نماز قبول نہیں کراں گا. ٹھیک ہے ہر پلے میں موجود ہاں ہر جگہ تے میں موجود ہاں عبادت میری ہے نماز میری ہے لیکن سن اے پانچ وقت نماز او در منہ کر کے پر جدھر میرے یار نے نماز منہ کر کے نماز جنہوں نے کل چنگی لگی ہے نا وہ کہو سبحان اللہ انج نہیں سارے ذرا کہہ دو سبحان اللہ جتنا اپنے نبی نال پیار ہونا زور لا کے کہہ دو سبحان اللہ یا اللہ جڑا اونچی آواز نال بولے مولا او دے گھر وچ برکت فرما دے سبحان اللہ. ہن اسی تے پیر لوگ اسا تے دعائیں ہی دینیاں نے نا تے یا اللہ جڑا اور اونچا بولے او دی اولاداں نوں نیک بنا دے سبحان اللہ. یا اللہ جڑا اور اونچا بولے اونوں مدینے دی زیارت کرا دے سبحان اللہ. اور اچھا بولے اور مدینے دی بھی زیارت کرا دے مدینے والے دی بھی زیارت کرا دے اللہ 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 اللہ. نماز دا حکم آ گیا قرآن پاک دے اندر نماز قائم کرو نماز قائم کرو نماز کیویں پڑھنی ہے یا رسول اللہ یا حبیب اللہ نماز دا حکم آ گیا ہے لیکن سانو پتہ نہیں نماز کیویں پڑھی دی ہے رکوع دا پتہ نہیں سجدے دا پتہ نہیں قیام دا پتہ نہیں حالی تے حکم ہے نماز قائم کرو تے کملی والے آ سانو پتہ نہیں نماز کیویں پڑھی دی ہے فرمایا میرے ال ویکھی آؤ جویں میں کراں گا ایویں تسی کری جاؤ ایدا نہ ہی نماز ہے سبحان اللہ. گویا نماز حکم خدا کا ہے طریقہ میرے مصطفیٰ کا سبحان اللہ سبحان اللہ کتنی اللہ کریم نو اپنے یار نال محبت ہے سبحان اللہ کتنا اپنے محبوب نال پیار ہے تے اسی سرکار دی سنت تے عمل کراں گے تے گل بنے گی جی. آؤ نبی دے غلام بن جاؤ اپنے نبی نال وفا کرو. چلو باقی سارا سال کی کریے نماز ایک گھنٹہ باقی 23 گھنٹے کی کریے جی. ہاں جی سال بعد روزے آندے نے ایک مہینہ 11 مہینے کی نے جی. زکات سال بعد فرض ہے ادا کر دیو باقی. فرمایا بما خلقت الجن والانس الا ليعبدون فرمایا میں جنہاں نو انساناں نو اپنی عبادت واسطے پیدا کیتا ہے ایک گھنٹہ نماز واسطے 23 گھنٹے کدھر جا نماز واسطے چلا گیا 23 گھنٹہ لیکن اگر تو نبی دا غلام ہے نا تینو اپنے نبی نال پیار ہے تو ایک ایک سا جڑا ہے وہ بھی عبادت وچ گزر سکتا ہے جے نبی دی سنت دے مطابق اپنی زندگی نو گزارے. اے میرے دو ہاتھ نے دوویں سلامت نے دوویں حرکت پہ کر دے نے پانی دا گلاس سامنے موجود میں مثال دینا چاہنا پانی دا گلاس سامنے موجود ہے ہن میں پانی پینا چاہنا وا دوویں ہاتھ حرکت پہ کر دے نے دوویں صحیح سلامت نے میں ایس ہاتھ نال کھبے نال بھی پانی پی سکنا وا جی کھبے نال بھی پانی پی سکنا وا لیکن نہیں یار نہیں ادنا میرے نبی نے منع فرمایا
میرے نبی نے منع فرمایا سجے ہاتھ نال پانی پیو بسم اللہ پڑھ کے پانی پیو بیٹھ کے پانی پیو تین اساواں وچ پانی پیو بعد دے وچ شکر الحمدللہ کرو اللہ اکبر پانی تو پیویں گا نبی دی سنت دے مطابق تے نال ہی تینوں ثواب بھی مل جائے گا اسی طریقے نال کھانا کھان دی واری آ گئی دوویں ہاتھ سلامت رہے کھبے ہاتھ نال بھی کھا سکنا ہے لیکن کھانا نہیں کھانا موجود ہے کھانا نہیں کیوں میرے نبی نے منع فرمایا بولا میرے نبی نے منع فرمایا جی سجے ہاتھ نال کھاواں گے بسم اللہ شریف پڑھ کے کھانا ہے اللہ اکبر بسم اللہ پڑھ کے کھانا ہے اپنے سامنے تو کھانا کھانا ہے چھوٹے چھوٹے لقمے دے نوالے نال کھانا ہے جی ہولی ہولی کھانا ہے خوب چبا کے کھانا ہے ہاتھ دھو کے کھانا ہے اللہ اکبر بسم اللہ پڑھ کے کھانا ہے بعد دے اندر پھر اللہ دا شکر ادا کرنا ہے دعا بھی منگنی ہے تے بعد دے وچ پھر ہاتھ دھو لینے نے اس طریقے نال جے تو پانی پیوے گا تے تینوں ثواب ملے گا جے تو کھانا کھائے گا تینوں ثواب ملے گا دکان تے بوے گا نبی دی سنت دے سامنے رکھے گا تینوں ثواب ملے گا کاروبار کرے گا تینوں ثواب ملے گا اوے 24 گھنٹے ہوندے نے ایک گھنٹہ نماز ہے 23 گھنٹے اگر تیرا کھانا پینا چلنا پھرنا گفتار کردار تیرا سونا اٹھنا نبی دی سنت دے مطابق ہو جائے تے 24 گھنٹے تینوں ثواب ملے گا اللہ اکبر 24 گھنٹے تینوں ثواب ملے گا تیری عبادت وچ گزر جائے گا اللہ اکبر اس واسطے آؤ نبی دے غلام بن جاؤ اے تسی خوش نصیب ہو ساڈا ایمان نے سرکار ویکھ رہے نے بول بول سرکار اسی اپنے عقیدے دی گل کرنے سرکار ہن جڑے نہیں نے پے بول دے انہاں نوں بھی سرکار ویکھ رہے جڑے سبحان اللہ نہیں نے کہہ رہے ایک بار سارے کہہ دو بزر سبحان اللہ گلا میری کوڑیاں نے کہہ دو سبحان اللہ حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ اللہ اکبر صوفیاء درویش بیٹھے ہوئے نے مرید بیٹھے ہوئے نے ایک بندہ کہنے لگا جی مینوں حکم فرماؤ میں کتھے رہنا میں کدھر رہنا چاہنا وا مینوں جگہ دسو درویش بیٹھے ہوئے نے جی میں صوفی عبد الرشید صاحب نے خلیفہ بجاز حضرت خواجہ پیر محمد صادق صاحب رضوی رحمۃ اللہ علیہ ہیں جی اس طرح عاشق رسول بیٹھے ہوئے نے آپ نے ایک کولو پوچھا بھائی یہ کہندا ہے میں کتھے رہنا اینوں کتھے گلیے کتھے دتے کسے نے کہا جی اینوں کہو جنگل وچ جا کے رہے کسی نے کہا جی یہ کہو اپنے گھر وچ رہے اپنے بال بچے رہے اپنے بہنا پراما وچ رہے جی بیوی بچے وچ رہے اوتھے ٹھیک کسی نے کہا جی مسجد وچ رہے کسی نے کہ حرم شریف چلا جائے کسی نے کی کیا کسی نے کی کیا تے بابا بلے شاہ اوتھے بول پے بابا بلے شاہ کہن لگے چل بلے آ اوتھے وسیے کتے سارے ہومن انے نہ کوئی ساڈی رمز پچھانے نہ کوئی سانو مننے آتا ہو میں گل نکائے مصطفیٰ دی کرن غلام جڑے سن سارے غلام سارے مرید کہن لگے حضور تسی ارشاد فرماؤ اینوں کتھے رہنا چاہیے جی ارشاد فرماؤ اینوں کتھے رہنا چاہیے آپ نے فرمایا اے میرے غلامہ سنو انسان نو یا کسے دے دل وچ رہنا چاہیے یا کسے دی دعا وچ رہنا چاہیے یا کسے دی نگاہ وچ رہنا چاہیے سبحان اللہ واہ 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 سبحان اللہ یا کسے دے دل وچ رہنا چاہیے یا کسے دی دعا وچ رہنا چاہیے یا کسے دی نگاہ وچ رہنا چاہیے نظر اپنے مقدرہ تے نہ کرو تسی میرے نبی دے دل وچ وی ہو میرے نبی دی دعا وچ وی ہو میرے نبی دی نگاہ وچ اوئے اپنے نبی دے غلام بن جاؤ یاد رکھو
سلامت رکھے تواڈی توجہ دی ضرورت ہے اوئے جٹے پور گرد و نواح تو آن والے ہو آؤ اپنے نبی نال وفا کرو اپنے نبی دے غلام بن جاؤ اے یاد رکھو قبلہ اسی گنہگار ضرور ہاں لیکن غدار نہیں ہاں بابا بابا سبحان اللہ بولو بولو اسی گنہگار ضرور ہاں لیکن غدار ہے اوئے ہم گنہگار ضرور ہیں لیکن غدار نہیں ہیں اوئے سنو اے گنہگار ہونا اور بات ہے غدار ہونا اور بات ہے اللہ اکبر غدار دی جدو موت آئے گی مرے گا اونوں کلمہ نصیب نہیں ہوے گا کتنا بڑا گنہگار ہے جدو دی موت آئے گی روح بعد وچ نکلے گی محمد دی زیارت پہلے ہوے گی اللہ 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 آ تو بھی اپنے نبی دا غلام بن اپنے نبی دا عاشق بن جا ایک نبی دا غلام ایو جا درویش بندہ ہے جی صوفی صاحب ورگا درویش بندہ ہے چلا گیا مکے دے اندر مکے پہنچیا نال کوئی مولوی سی اے نبی دا عاشق او مولوی سادا ایویں کتاباں پڑھن والا جی اوتھے چلے گئے اے نبی دی عاشق دی نظر پئی نا خانے کعبے تے اوتھے حکم ہے جدوں نظر پوے جڑی دعا مانگو قبول ہوندی ہے اللہ اکبر اے نبی دا غلام ہے اوتھے پہنچیا خانے کعبے بیت اللہ شریف تے نظر پئی تے درود شریف پڑھنا شروع کر دتا بولو کی پہ کر دے درود شریف پہ پڑھ دے ہاں جی او جڑا ویسی نا مولوی سر مولوی سی نا ہاں جی مولوی کہن لگا جناب اللہ دا گھر ہے ایتھے چاہیے اللہ اللہ کرو رب رب کرو دعاواں مانگو تسی ایتھے درود شریف پڑھنا شروع کر دتا ہے اے کی گل ہے آپ نے فرمایا چپ کر اے تینوں نہیں پتہ میں عشق دے ویڑے وچ آیا تینوں نہیں پتہ میں عشق دے ویڑے وچ آیا واں تو چلے گئے مدینے شریف جی مدینے شریف پہنچے جب سب گنبد خضرا سامنے ہویا نا وہ جڑے درویش سن نا انہاں اوتھے اللہ اللہ شروع کر دے اللہ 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 مولوی صاحب نال نے مولوی صاحب نے کہ جناب گل اے وے اوتھے اللہ دے گھر گئے ہو اوتھے درود شریف پڑھدے پئے ہو ایتھے آ کے تسی اللہ اللہ شروع کیتی ہے چاہیے سی تسی ایتھے وی درود شریف پڑھو اللہ اکبر بڑا چپ کر اے تینوں نہیں پتہ میں عشق دے ویڑے وچ آیا ہاں حیدری تاجدار ختم نبوت آستان علیا دربار چورا شریف فیضان چورا شریف شہنشاہ چورا شریف حضور قبلہ پیر سید افضال حسین شاہ صاحب اسی اونا پیران دے قائل اونا او مولویاں دے علماء دے قائل جنہ دا تعلق میرے مصطفیٰ دے نال ہے اللہ میرے نبی کی ذات کو جو مانتے نہیں میرے نبی کی ذات کو جو مانتے نہیں وہ جان لے کہ ہم بھی انہیں جانتے نہیں میرے نبی کی ذات کو جو مانتے نہیں وہ جان لے کہ ہم بھی انہیں جانتے نہیں وہ جان لے کہ ہم بھی انہیں جانتے نہیں مصطفیٰ دے غلام بن جاؤ بس یہی پیغام ہے نبی دے غلام بن جاؤ اسی سارے نبی دے نوکر ہوں جڑا نبی دا نوکر ہے نا وہ کہے سبحان اللہ جڑا ایتھے چودھری بن کے بیٹھے وہ چودھرا ٹوسی سلام کرنے آ
کتنا بڑا بھی ہے اسی انہوں سلام کرنے ہیں لیکن نبی دے سارے نوکر نے بھاویں کوئی مولوی ہے بھاویں کوئی پیر ہے بھاویں کوئی ادیب ہے بھاویں کوئی شیخ القران ہے بھاویں کوئی شیخ الحدیث ہے اوئے کتنا بڑا پیر ہے میرے نبی دے دردا فقیر ہے اللہ سبحان اللہ سبحان اللہ اسی سارے نبی دے نوکر ہاں نوکر بولو سبحان اللہ انج نہیں سارے جڑے نوکر نے وہ بولو سبحان اللہ سبحان اللہ سجے کھبے ویکھو جویں یعقوب رضوی صاحب کہہ رہا سن جی سجے کھبے ویکھو کیڑا چوہدری بن کے بیٹھا ہے تے کیڑا نبی دا نوکر بن کے بیٹھا ہے جڑا نبی دا نوکر ہے کہے سبحان اللہ سبحان اللہ ہاتھ لہرا کر کہو سبحان اللہ سبحان اللہ اوے اسی سارے نبی دے نوکر آ سبحان اللہ انج نہیں اسی سارے نبی دے نوکر آ بولو بولو اسی سارے نبی دے نوکر آ اوے اسی سارے نبی دے نوکر سارے نبی دے کمیاں اسی سارے نبی دے بولو بولو اسی سارے نبی دے اوے چٹے پر گیڑ دو نواں توال والے ہو اے فکرا نوٹ کر لو جیڑا نبی دا کمی ہے اونوں پھر کسے شے دی کمی نہیں رہندی واہ واہ سبحان حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں حضور دا جواب نہیں حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے خزینے دی بات کرنا نگینے دی بات کر چلیا حضور دے پسینے دی بات کر خزینے دی بات کرنا نگینے دی بات کر چلیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پرا ذکر گلاب رہن دے چھوڑ پرا ذکر گلاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے نبی دے غلام بن جا بس انی گل ہے اپنے نبی نال وفا کرو آخری گل میں کروں ہن میں چلنا کوئی نہیں آخر دے زمانے میں تے ہن آرام کر دیا جے شاوری کر دے میں 4:30 بجے جتھے مرضی اچھا گل ہے کدی کدی نا اپنے اللہ نال بھی گلاں کر لیا کدی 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 اللہ نال گلیا کرے جی کیویں اللہ نال گلا کرنی چاہیے اللہ کولو منگیا کرو بار بار منگو بار بار منگو بار بار منگو چودھری کول جاندے ہو تسی بڑا جڑا پنڈ دا چودھری کو مصیبت کو پریشانی کوئی آ جائے اونوں جا کے کہنا جناب چودھری صاحب ساڈا اے کام کر دینا اسی بڑی آس لے کے آئے ہیں جد تک میرا کام نہیں ہوے گا میں نہیں اٹھنا جی میرا یہ کام کر دو کبو جا کے چودھری نو سارے نے منع نہیں کر دے لیکن اگر اینی گل شادی نماز پڑھ کے مصلی تے بہ کے اپنے رب نو کہہ دے کہ یا اللہ بس میرا تو ہی ہے ہن گل چنگی لگی تے کبو سبحان اللہ یا اللہ میرا تو ہی ہے یا اللہ میں بڑی آس لے کے آیا میرا کوئی بھی نہیں ہے مولا تو ہی میرا خالق تے مالک ہے اپنے محبوب دے صدقے یا اللہ میرے معاف کر دے اے میری مصیبت تے تکلیف آ گئی یا اللہ تو دور کر دے یا اللہ جد تک میری تکلیف نہیں ختم ہوے گی میں مصلے تو نہیں اٹھاں گا ساڈا ایمان ہے اوئے تو رب نو یاد کر علی تو دعا دے ہاتھ منہ تے کرے گا تے انشاءاللہ تیرے بیڑا پار ہو جائے گا ماں نو کہنا جا کے
امی میری یہ پریشانی میرا دکھ ہے امی ضرور دعا کرو ماں کول چلے جاندے جانا بھی چاہیے ماں باپ کو دعا کرانی چاہیے تے ماں کہہ دے پتر کیوں فکر کرنے میں علی ہاں میں علی جینی ہاں میرے جینے کیوں تو فکر کرے میں علی ہاں نا ہاں جی تے پتر نو سکون مل جاندا ہے پتر نو سکون مل جاندا ہے ماں نو کہنے ماں تینو دلاسہ دیندی ہے اوے تینو سکون مل جاندا ہے اپنے رب نو بھی کہہ کے ویکھ سبحان اللہ میرا تو رحمان تے رحیم رب ہے جڑا 70 ماما نال بہت بندے نال پیار کردا ہے اللہ چور آخری چور چوری کر کے نکلیا نا چور چوری کر کے نکلیا تے پیچھے لوکی گھر والے دوڑ پے ایک نے کہ اے میرا چور ہے ای چور ہے ای چور ہے دوسرا کہنے لگا نہیں نہیں دوڑ دوڑ کے او جناب اگے مسجد تے ٹر گیا جا کے انہوں نے نفل شروع کر دتے جی نفل شروع کر دتے او پیچھے دوڑ گئے انہوں نے کہا یار اے چور ہے انہوں نے کہا نہیں نہیں چوراں دا کی کام ہے مسجد تے آونا اے تے کوئی نمازی بندہ نماز نفل پہ پڑھدا ہے جی او نماز پتہ نہیں انہوں نے وضو کیتا یا نہیں ہن انہاں دی گلاں پہ سن رہا ہے تے ہن مینوں پھینٹی پے جانی ہنی پھینٹی پے جانی جی ایک نے کہا چور ہے دوسرے نے کہا نہیں نہیں چور ہے نہیں نہیں آخر انہوں نے فیصلہ کیتا یار اے ادھی رات ہی آ گیا ہے کوئی اللہ دا بندہ نماز پہ پڑھدا ہے چوراں دا کی کام ہے مسجد تے آونا ہن جی او پیچھے پڑھدے نا او جدوں پیچھے پڑھدے او اللہ دی بارگاہ وچ عرض کردا یا اللہ جھوٹے موٹھیاں نال اتنا پیار کرنا یا اللہ تو جھوٹے موٹھیا نال اتنا پیار کرنا ہے میں تے وضو بھی نہیں کیتا میں تے نماز والی نمازیاں والی شکل ہی بنائی ہے تے یا اللہ تو جھوٹے موٹھیا نال اتنا پیار کرنا ہے تے مولا اگر کوئی سچے دل نال تینو یاد کرے گا تو کہ میں کوئی نال پیار کرے گا غلام بن جاؤ اپنے نبی نال پیار کرو نماز دی پابندی کریا کرو اپنے ماں باپ دی عزت کرو اپنے ماں باپ دا احترام کرو انہاں چیزاں وچ ہی برکت جے ٹھیک ہے نا محفلاں وی سجاؤ علماء دیاں نال تقریراں وی سنو خطاب وی سنو لیکن اگر نماز نہیں تے کچھ وی نہیں جی اللہ اکبر اپنے آپ نو نمازی بنا لو قران کریم دی تلاوت کریا کرو جس گھر وچ